گواہی دیتی ہے، کچھ نام ان پہرے داروں کے راتوں کی سیاہی لیتی ہے۔ وہ دہلوی تھے، وہ بٹالوی تھے، وہ میر سیال کوٹی تھے، وہ اللہ انہاں دی قبراں نو نور نال منور فرما۔ وہ دہلوی تھے، وہ بٹالوی تھے، وہ میر سیال کوٹی تھے، وہ امر سری وہ روپڑی تھے، وہ امر سرگودے دا حصہ دے، وہ امر سری وہ روپڑی تھے، وہ کمیر پوری وہ لکھوی تھے، وہ غزنوی تھے، وہ سلفی تھے، وہ غزنوی تھے، وہ سلفی تھے، وہ شیخو پوری زیشان گئے، دو شیخو پوری زیشان گئے، یزدانی گئے، احسان گئے، یزدانی گئے، احسان گئے، میرے مسلک کے ارمان گئے۔ تاریخ دہرانا چاہتا ہوں، احساس دلانا چاہتا ہوں، تم سب کو جگانا چاہتا ہوں، آواز اٹھانا چاہتا ہوں، ایک نعرہ لگانا چاہتا ہوں، ختم نبوت پوری جرت نال بیداری نال۔ بھائی یاسین عبداللہ صاحب اس ریکارڈ نو دنیا تے نشر کرو، قادیانیت دی نیندر اڑ جائے۔ ختم نبوت دے چوکیدار، پہرے دار بیدار نے، ہوشیار نے، اور غداراں نال ٹکران واسطے تیار نے۔ ختم نبوت شیر بن کے ختم نبوت زندہ باد، زندہ باد، زندہ باد، اور ختم نبوت کے غدار مردہ باد، اور ان غداروں کے ہم نوا مردہ باد۔ لو جی پہلا خطاب انشاءاللہ بلا تخیر میں خطاب واسطے دعوت دینا خطیب پاکستان واحد خوشرحان مقرر ذیشان جناب محترم مولانا قاری نعیم الرحمن صاحب شیخو پوری، ذرا بیداری دا ثبوت دے دیو اور والہانہ استقبال کرو۔ نعرہ تکبیر، پیار نہ نعرہ تکبیر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم۔ مختصر حمد و ثناء اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگ و دوستو عزیز بھائیو اور میری آواز نو سنن والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، بڑی سعادت دے لمحات نے جو اسی اللہ دے کر مسجد دے اندر گزار رہے۔ دعا کرو اللہ تعالیٰ ساڈا سب دا اس مقام تے گزریا ایک ایک لمحہ ساڈی زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے۔ حضرات جی وقار، خالق کائنات دیاں بے شمار نعمتاں، انگنت احسانات اور اتنیاں نعمتاں خود خالق کائنات نے فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، کہ اے میرے بندو اگر تسی میریاں نعمتاں نو گننا چاہو، شمار کرنا چاہو تو شمار کر سکتے؟ اتنیاں نعمتاں نے کہ گنیاں ہی نہیں جا سکتیاں، تو انہاں دا شکر کون ادا کرے؟ دعا کرو اللہ سانو شاکر بندہ بن کے رہن دی توفیق عطا فرمائے۔ ایک ایک نعمت اتنی قیمتی اور اتنی انمول، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بنی اسرائیل دا ایک بندہ اللہ تعالیٰ نے انہوں 500 سال عمر عطا کی تھی۔ کنی؟ 500 سال۔ کہنے لگا یا اللہ میری ایک اور عرضی ہے، اگر میری روزی روٹی دا بھی انتظام ہو جائے تو 500 سال
میں دوجا کام ہی کوئی نہیں کرانگا، تیری عبادت ہی کردہ رہوں گا۔ اللہ میں ذکر و فکر دے اندر، عبادت و ریاضت دے اندر اپنی ساری زندگی گزار دیا۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نے او دی اے عرضی بھی مان لی، پہاڑ دی چوٹی دے اوپر ایدہ خیمے ایدہ حجرہ بنے، اتھے اللہ نے انار دا ایک بوٹا اگا دیتا، مٹھے پانی دا چشمہ جاری کر دیتا، چشمے دا پانی پیندے تے انار کھاندے، روزی دا انتظام ہو گیا۔ اور دوجا کام ہی کوئی نہیں کردا، اپنے وعدے دے مطابق اللہ اللہ ہی کری جاندے، عبادت و ریاضت دے اندر ساری زندگی گزاری۔ ہن جدو آخری وقت آیا نا، پتہ انہوں بھی لگ گیا بھی میرے 500 سال پورے ہو گئے، کہنے یا اللہ ہن میرے پتہ ہے میری زندگی دا خاتمہ ہونے والا ہے، ہن میری ایک اور عرضی مان لے، اللہ جدو مینوں موت آئے تے میں سجدے وچ پیا ہوں، اللہ سجدے دی حالت وچ موت عطا کری۔ فرمایا اللہ نے اے بھی مان لی، موت آئی تے سجدے دے اندر۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا روز قیامت اے شخص اللہ دی عدالت چاہے گا، اللہ فرمان کے فرشتے ہو او آ گیا جی 500 سال عبادت کرنے والا، اینو میری رحمت نال جنت عطا کر دیا۔ کا دے نال؟ اللہ دی رحمت نال۔ کہے گا یا اللہ رحمت نال؟ اللہ فرمان گیا ہاں۔ کہے گا یا اللہ جے آج بھی رحمت نالی جنت لبنی ہے تے میری 500 سال دی عبادت تا کی بنے؟ میں بھی کھپتا رہا 500 سال نمازاں روزے ذکر شکر فکر عبادت و ریاضت، میری 500 سال دی عبادت دا کی بنیا؟ تو فرمایا اللہ فرمان یہ فرشتو پہلو اینو ایدی 500 سال دی عبادت دا بدلہ دے چھڑو۔ یا اللہ جی کے میں؟ اللہ فرمان گے تولو ایدی 500 سال دی عبادت نو تولو، ایدہ وزن کرو اور جو ایدہ اجر بن دے نو دے دیو۔ فرمایا فرشتے اللہ دے حکم تے ترازو قائم کرنگے اور ایک پلڑے دے اندر ایدی 500 سال دی عبادت نو رکھ دیتا جائے گا۔ اللہ جی تولنا کا دے نالے؟ اللہ فرمان کے فرشتے ہو دوسرے پلڑے دے اندر ایدی ایک اکھ دا ڈیلا، دو میں نہیں ایک اکھ، دوسرے پلڑے چے ایک اکھ دا ڈیلا پا دیو۔ اللہ دے محبوب نے فرمایا اکھ دا ڈیلا پارا ہو جائے گا تے 500 سال دی عبادت ہولی ہو جائے گی۔ اللہ فرمان گے 500 سال دی عبادت دا ذکر کرنے تے اجر مانگنا پیا، اتنا لمبا عرصہ عبادت اور ریاضت کر کے تو میری ایک اکھ دی نعمت دا بدلہ نہیں دے سکے آتے، باقی نعمتاں دا شکر کون ادا کرے گا؟ یا اللہ مینوں معاف کر دے، مینوں میرے عملہ دے نال نہیں اپنی رحمت نال جنت عطا کر۔ فرمایا اللہ فرمان گے فرشتے ہو ہن ٹھیک کہندا جے پیا اینو جان دیو۔ تو اینا نعمتاں دا بدلہ، ایک ایک نعمت اتنی قیمتی اور اتنی انمول ہے، اللہ ہر وقت شکر گزار بندہ بن کے رہن دی توفیق عطا فرما۔ آمین کیا ہے چھڑو؟ او پتر توجہ تسی میرے وال کرو، او گوٹھا لے تھوڑے جے نا نکر چھڑ دیو، قریب آ جاؤ۔ اوتھے شیطان آ گیا لاگے، انہیں ہن تانوں گل سنن کوئی نہیں دینی، قریب قریب ہو جاؤ، اللہ تہاڈا آਉਣਾ بہنا قبول فرمائے۔ اے گٹھ بھی بھاری ہے، او پچھلی جزاک اللہ خیر، پتر نیڑے آ جاؤ، قریب آ جاؤ، اللہ تانوں اپنی رحمت دے قریب کرے۔ کوئی بڑھا بندہ ٹھو لائے تے گل سمجھ آؤندی، تے اکثر ٹھو جڑے لا کے بیٹھے نے نا ماشاءاللہ نوجوان نے یا بچے، بیدار ہو جاؤ۔ بے شمار نعمتاں، انہاں چ میں دو نعمتاں دا ذکر تواڈے سامنے کرن لگے ہیں، دو نعمتاں، توجہ میرے وال۔ دو نعمتاں ایسیاں نے کہ جنہاں نو انسان نعمت سمجھدا ہے۔ تسی کہو گے اسی تے ساریاں نعمتاں نو ہی مننے، اسی تے ساریاں نعمتاں نو تسلیم کرنے، اے ہنے ہی ویکھیا جے تسی سمجھو گے کہ واقعتاً یہ دو نعمتاں اگر انسان نو مل جان تو انسان بڑا راضی بڑا خوش، باقی نعمتاں بھی خاطر وچ لے آندا ہے۔ اگر یہ دو نعمتاں نہ ملن
تو انسان سمجھدا ہے بھی مینوں رب نے دتا ہی مینوں ملیا ہی کچھ نہیں۔ لوگ بھی انہوں بڑا محروم سمجھتے ہیں جہدے کول یہ دو نعمتاں نہیں، وہ شخص اپنے آپ نو بھی محروم سمجھتا ہے، اور لوگ بھی انہوں محروم سمجھتے ہیں جہدے کول یہ دو نعمتاں نہیں، اور جہدے کول یہ دو نعمتاں موجود نے وہ خود بھی اپنے آپ نو بڑا خوش نصیب سمجھدا ہے، اور لوگ بھی وہ مقدر تے ناز کر دیں۔ زندگی تے ایدی ہوئی نا، قسمت تے ایدی ہوئی جہدے کول یہ دو نعمتاں نے۔ حضرات یہ دو نعمتاں کیڑیاں؟ قرآن کریم دے اندر اکثر انہاں دا ذکر بھی اکٹھے، ایک ہے مال اور دوسری ہے اولاد۔ مال اور اولاد جہدے کول ہیں وہ خود بھی بڑا ناز کردا ہے تے لوگ بھی وہ دے مقدر تے رشک کر دیں، اور جہدے کول نہیں وہ خود بھی اپنے آپ نو محروم سمجھدا ہے، اور لوگ بھی سمجھتے ہیں بھی اے دی حیثیت ہی اے دے پلے ہی کچھ نہیں، جہدے کول دو نعمتاں نہیں، اور دوواں چوں اگر ایک ہوئے نا تو پھر بھی دل بے قرار ہے۔ مال بڑا ہے لیکن اندروں اندر ایک کوئی گل کھائی جاندی، کاش میرے مال دا وارث ہوندا، کاش میں اس دولت دے نال اولاد خرید سکدا، تیاں تے پتر حاصل کر سکدا۔ مال بڑا ہے اولاد نہیں، پھر بھی دل مضطرب ہے، اور اولاد بڑی ہے تے فکر اے وے کہ انہاں دا بنے گا کی، کھان گے کتھوں، یہ جین گے کیویں، میرے تو بعد انہاں دا کی بنے گا۔ اولاد ہے مال نہیں، پھر بھی انسان مطمئن نہیں، مال ہے اولاد نہیں، پھر بھی راضی نہیں، اور یہ دو نعمتاں نہ ملن تو انسان رب نال ہی گلے تے شکوے شروع کر دیندا ہے، مینوں دتا ہی کی ہو۔ یہ دو نعمتاں خالق کائنات نے خود فرمایا انسان دیاں سب تو محبوب نعمتاں، سب تو مرغوب نعمتاں یہ دو۔ قرآن کریم فرمایا المال والبنون، اچھا ایتھے مال دے نال اولاد نہیں کیا، بنون کیا، بنون دا کی معنی ہے؟ بیٹے۔ اولاد دیاں بھی دو صورتاں، دو قسماں، بیٹے اور بیٹیاں۔ اللہ نے ہن انسان واسطے سب تو مرغوب اور محبوب نعمتاں مال اور بیٹے، بیٹیاں نہیں۔ انسان دی فطرت ہے نا، اللہ دے نبی بھی مانگدے رہے یا اللہ رب ہب لی من الصالحین، کیوں جی صالحین مذکر دا سیگا کہ مؤنث دا؟ مذکر ہے۔ اللہ پتر دے، اللہ بیٹے دے، نیک بیٹے عطا کر، ادا یہ معنی نہیں کہ نبیاں نو بیٹیاں پسند نہیں۔ اللہ دے نبیاں دا بیٹا منگن دا معنی یہ ہو سکتا ہے، مقصد یہ ہو سکتا ہے اللہ بیٹا ہوئے گا علم نبوت دا وارث بنے گا، بیٹا ہوئے گا اس دین دا اور شریعت دا مبلغ بنے گا، دین دا محافظ بنے گا۔ ورنہ اللہ نے نبیاں نو بیٹیاں عطا کیتیاں تے نبیاں نے اسی محبت دے نال سینے لگائیاں جس محبت نال پتراں نو پسند کیتا، بیٹیاں نال بھی وہ پیار کیتا۔ تو خالق کے کائنات نے فرمایا فطرت یہ ہے انسان دی کہ اولاد دے وچوں بھی بیٹے۔ المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر املا۔ فرمایا مال اور بیٹے دنیا کی زندگی کی زینت، دنیا دی زندگی دی زینت، مال اور بیٹے انسان دی سب تو بڑی ضرورت، خواہش، انسان دی سب تو مرغوب اور محبوب نعمت، مال اور بیٹے۔ قرآن کریم دا دوسرا مقام زین للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرۃ من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب۔ سبحان اللہ۔ فرمایا دنیا نو مزین کر دیتا گیا ہے، دنیا نو سجا دیتا گیا ہے، دنیا نو ڈیکوریٹ کیتا گیا اینا چیزاں نال۔ اللہ دی کیڑیاں؟ فرمایا حب الشہوات من النساء، عورت دی محبت، والبنین، اچھا اتنے بھی اولاد نہیں کیا، بنین کیا ہے، بنون یا بنین، ادا معنی کی
بیٹے والبنین والقناطیر المقنطرتی خزانے من الذهب والفضہ سونے اور چاندی دے والخیل المصومہ بڑیاں برق رفتار سواریاں ادوں دے گھوڑے تے اونٹ اج دی مرسڈیز تے لینڈ کروزر ہے جی اج دیاں تیز ترین کاراں ہوائی جہاز اور سواریاں والانعام اور چوپائے والحرث اور کھیتی باڑی ادھے اندر جناب تجارت بھی کاروبار بھی فیکٹریاں بھی کارخانے بھی ذالک متاع الحیات الدنیا اے 5-6 چیزاں دا نام ہے نہ دنیا اے یہ نہ دنیا فرمایا تے کچھ نہیں واللہ عندہ حسن المآب اے تے کچھ نہیں تیرے پروردگار دے کول اے دنوں کتے بیش قیمت اے دنوں کتے زیادہ انمول اے دنوں کتے اعلیٰ بدلہ تے اجر وہ صلہ تیرا انتظار کر رہے ہیں جڑا بدلہ رب نے تیرے واسطے تیار کیتا ہے حضرات قرآن ذکر کر رہے ہیں مال اور اولاد دا اور اولاد وچوں بھی بالخصوص بیٹے اور فرمایا اور ذرا تیسرا مقام قرآن دا فرمایا کل قیامت دا دن ہوئے گا سونیو ذرا دھیان کرے آجے یوم لا ينفع مال ولا بنون یوم لا ينفع مال ولا بنون الا من اتى الله بقلب سلیم فرمایا اس دن نہ مال کم آنے نہ پتر کم آنے اتھے بھی بنون آ گیا ہے نہ مال کم آنا ہے نہ اولاد دے وچوں بھی جڑی تینوں زیادہ پسند ہے او اولاد و پتر تیرے کم آنے نے الا من ات اللہ بقلب سلیم اس دن وہ بندہ کامیاب ہوئے گا وہ بندہ نجات پائے گا جدا دل قلب سلیم ہے اور قرآن کریم دا چوتھا مقام پھر ذکر نہ دوواں نعمتاں دا اکٹھا ذکر چوتھا مقام میرا مالک اعلان کر رہے ہیں فرمایا میں دنیا نو بنایا ہے میں دنیا دیا نعمتاں بنائیاں مینوں زیادہ پتہ ہے انسان تینوں زیادہ پسند کی ہے تیری سب تو محبوب نعمتاں تیریاں سب تو مرغوب نعمتاں تیریاں سب تو پسندیدہ نعمتاں تیریاں سب تو عزیز از جان نعمتاں مال اور اولاد پر میں تیرا رب کہہ رہے ہیں پہلو تے اللہ کہندے نے میں آپ ہی کہنا یہ دوویں نعمتاں دنیا دی زندگی دی زینت نے انسان دی سب تو بڑی ضرورت نے پر میں رب انہاں دی حقیقت بھی دس رہا انما اموالکم و اولادکم فتنہ تیرا مال بھی فتنہ تیری اولاد بھی فتنہ یہ دوویں نعمتاں ہیں تے بڑیاں محبوب یہ دوویں نعمتاں ہیں تے بڑیاں مرغوب یہ دوویں نعمتاں ہیں تے تینوں بڑیاں عزیز ہے تے بہت بڑی ضرورت ہے تے دنیا دی زندگی دی زینت ہے پر تیرا مال بھی فتنہ تیری اولاد بھی فتنہ فتنہ تیاں فتنہ پتر فتنہ روپیہ پیسہ فتنہ یہ جائیدادہ مکان مربع یہ زمینہ یہ بینک بیلنس یہ کوٹھیاں کاراں گڈیاں حضرات ساری دا سارا مال اور یہ اولاد سونیوں فتنہ فتنہ دے لفظی معنی ہے آزمائش اللہ آزما رہے ہیں نا اولاد دے کے بھی آزما رہے ہیں اولاد تو محروم کر کے بھی آزما رہے ہیں کسی نو دے کے کھو لیندا ہے پھر آزماندا ہے کسی نو دے کے آزماندا ہے کسی نو محروم کر کے آزماندا ہے اسی طرح مال جنوں دتا او دے واسطے بھی فتنہ جنوں نہیں دتا او دے واسطے بھی فتنہ مال سب کچھ نہیں اللہ دی قسم دن بدل دیاں پتہ نہیں لگدا او نا ترکی دے ساڈے مقہور اور بڑے مجبور وہ مسلمان ساڑھے پرہا اسی کوئی جسم ہاں اس جسم دے مختلف حصے نے زلزلہ زدہ زلزلہ متاثرین اللہ انہاں اپنی رحمت دے نال انہاں دکھیاں دی امداد فرما دے اللہ انہاں پریشان حالاں دے حال دے رحم فرما آمین اچھی کہہ لو زلزلہ میرا خیال ہے کوئی 36-37 ہزار اموات ہو چکیاں نے اللہ انہاں مومنہ مسلمانہ دیاں موتاں نو شہادت دا درجہ عطا فرما دے ایک شخص نے کیا جناب میں کسی دے مکان کرائے چ رہندا سا کرائے دے مکان وچ میرا مالک مکان کہن لگا بھائی مہنگائی ہو گئی ہے تے ہن میں کرایہ ودانا
کرایہ ودانا. کہنے لگا جی میری تو اس تو ود کے حیثیت ہی نہیں, پسلی نہیں, میں اس تو ود نہیں دے سکتا. کہنے لگا جی ود نہیں دے سکتا تو پھر اپنا انتظام کر, میں نواں کرایہ دار رکھن لگا. کہنے لگا جناب ہور تے میرا چارہ کو نہیں سی, میں ایک خیمہ لے لیا, میں ایک خیمہ لے لیا, اس خیمے وچ رہن لگ پیا. 3 دن بعد زلزلہ آیا, ہن میں تے میرا مالک اسے خیمے چ رہنے ہیں. جس مالک نے مکان وچوں کڈیا نا او دا مکان زمین بوس ہو گیا, میں تے میرا مالک ہن اسی خیمے وچ رہنے ہاں. اللہ دی قسم مال سب کچھ نہیں, اے آزمائش. مال بہت بڑا فتنہ, فتنہ ہے فتنہ. بڑیاں بڑیاں نو اس دنیا دی دولت نے, اس زہریلی ناگن نے ایسا ڈسے ہے حضرات. انسان لمحیاں دے اندر لکھاں تو دنیا دے ککھاں تے گلیاں دے ککھاں تے آئے. آؤ لوگو ذرا غور کرے آجے, فتنہ جے فتنہ بچ کے رہنا, بڑے محتاط رہنا. یہ دوویں نعمتاں بہت بڑی ضرورت نے. ہر انسان دی خواہش ہے, ہر انسان دی جناب چاہتے. اللہ کے نے دنیا دی زینت نے فرمایا یہ دوویں فتنہ بھی نے. اور جڑا اس تو پہلو مقام پڑے ہے فرمایا یوم لا ينفع مال ولا بنون الا من اتى الله بقلب سلیم. سبحان اللہ سبحان اللہ. فرمایا سونے روز قیامت نہ مال کم آنے نہ پتر کم آنے. اچھا ایتھے اولاد نہیں کیا, کلے پتر کیا. قیامت تا دینے مال بھی کم نہیں آنا. اگے اولاد کہنا چاہیے نا, اولاد نہیں کیا. بیٹے یوم لا ينفع مال ولا بنون, نہ مال کم آنے نہ بیٹے کم آنے. بیٹے اللہ جی ایک چک والے نا یہ بڑے پرانے مواحد نے اور بڑے بڑے علماء اور بڑے بڑے مشائخ نو سنن والے. اللہ سوال کر سکتے نے جے روز قیامت بیٹے کم نہیں آنے تے والا بیٹیاں کم آنیاں. جے قیامت نو پتر کم نہیں آنے تے تیاں کم آن گیا. یوم لا ينفع مال ولا بنون, اس دن کسی کو نفع نہیں دے گا, نہ اس کا مال نہ اس کے بیٹے. اولاد نہیں کیا, بیٹے. اللہ جی بیٹے کم نہیں آنے تے بیٹیاں. اللہ کی جواب ہے. اللہ جی لوگ سوال کر لین پھر دا جواب کی ہے پتر کم نہیں آنے روز قیامت ہے. اللہ بیٹیاں کم آن گیا. حضرات جی میں قرآن کو پوچھنا, پاک پیغمبر دے فرمان کو پوچھنا, میرے جواب ملتا ہے سونے ہو جدوں پتر کم نہیں آنے او تو قیامت دے روز تیاں کم آنیاں نے, او تو بیٹیاں کم آن گیا. قرآن بھی دس دا پیا ہاں بیٹیاں کم آنیاں نے, اور حدیث بھی دس دیے پئی روز قیامت تیاں کم آن گیا. حضرات میں تے جدوں قرآن کو سوال کیتا میرے جواب مل گیا. تابعین دے دور دے اندر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دے ایک جناب شاگرد نے ادا ترجمہ کر دینے پہ المال والبنون زینت الحیات الدنیا. انسان دی بڑی ضرورت ہے مال اور بیٹے, پر والباقیات الصالحات. اگلے حصے تے غور کرے آجے, انسان نو بیٹے پسند نہیں پر فرمایا والباقیات الصالحات. ادا ایک معنی ہے جڑیاں نیک بیٹیاں نے خیر عند ربک ثوابا و خیر عملا. اور کہو سارے سبحان اللہ. فرمایا انسان نو بیٹے پسند نہیں پر جڑیاں بیٹیاں نے بہترین او چیز ہے جدی بنا تے اللہ دے کولوں نجات دی امید لگائی جا سکتی ہے, اللہ دے کولوں اجر دی امید لگائی جا سکتی ہے. وہ بہترین نے بیٹیاں. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے نا پاک پیغمبر نے اپنی احادیث کے ذریعے ایک عقدہ مزید کھولی, ایک گرہ مزید کھولی. میرے پاک پیغمبر علیہ السلام آئے, حضرت اماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آندھی نے اللہ دے حبیب تسی کر نہیں سو, باہر دا دروازہ کھڑکیا. میں دروازے تے گئی, اگے خاتون کھڑی, خاتون دی آواز آئی, میں دروازہ کھولیا. بی بی کہن لگی بی بی جی مسافراں بھکھے ہاں سانو کھان نو کوئی چیز دے دیو. گھر چ کو کھان نو ہے. اللہ دے حبیب
میں تلاش کیتا مینوں کچھ نہیں ملیا سوائے ایک کھجور دے ایک گھر کدا ہے رب دے محبوب دا ایک کھجور کھان نو ملی اللہ دے محبوب میں کھجور اس خاتون نو پڑھا دیتی او دے پیچھے دیاں دو بیٹیاں کھڑیاں دو بیٹیاں او دے نال نے انہیں کھجور پکڑی ادھی ادھی کر کے ادھی کھجور ایک بیٹی دے منہ وچ پا دیتی ادھی کھجور دوسری بیٹی دے منہ وچ پا دیتی رب دے حبیب میرا دل بڑا بھریا کاش اج میرے کول کچھ ہور بھی ہوندا میں اس خاتون نو دیندی اے خاتون اپنیاں بیٹیاں نو بھی کھلاندی آپ بھی کھاندی اللہ دے نبی جی آپ بھکھی رہی بیٹیاں نو ادھی ادھی کھجور دے دیتی میری سرکار فرمان لگے عائشہ اللہ نے ایویں تے بیٹیاں واسطے اے بیٹیاں والیاں واسطے اعلان نہیں نہ کیتے پاک پیغمبر فرمان لگے عائشہ منی بتولیا من البنات بشیئن جنہوں اللہ بیٹیاں دے کے آزماندہ ہے بیٹیاں بھی تے آزمائش نے نہ خواہشی پتر مل دے خواہش بیٹے ملن جوان ہون میرے جناب معاون بن جان میرے مددگار بن جان بڑھاپے دا سہارا بن جان پتر نہیں ملے اللہ نے بیٹیاں عطا کر دیتیاں فرمایا اے بھی آزمائش من ابتلیا من البنات بشیئن فاحسن الیہن اللہ بیٹیاں دے کے جنہوں آزمائے او بیٹیاں دے نال حسن سلوک کرے بیٹیاں دے نال نیکی کرے بیٹیاں نال پوری شفقت و محبت کرے فرمایا اے بیٹیاں کننا لہو سترم من النار ایڈیاں بیٹیاں جہنم دے دروازے آگے رکاوٹ بن جان گیاں بیٹیاں جہنم دے دروازے آگے رکاوٹ بن جان گیاں اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من کانا لہو سلاس بنات جنہوں اللہ نے 3 بیٹیاں عطا کی تیاں انہاں بیٹیاں دے نال حسن سلوک کر دے فرمایا فاطمہن وسقاہن وکساہن انہاں نو کھلاندا ہے انہاں نو پلااندا ہے انہاں نو اچھا لباس پہناندا ہے انہاں نو چادر و چار دیواری انہاں نو چھت عطا کر دے انہاں نال کی حسن سلوک کر دے اچھی تربیت کر کے انہاں دی تعلیم دا بندوبست کر کے نانو نفقہ تو بعد انہاں نو باعزت طریقے نال گھروں رخصت کر دے فرمایا اے دیاں بیٹیاں کننا لہو حجابا یوم القیامہ فرمایا اے دیاں بیٹیاں کل قیامت نو اے دے گناہاں تے پردہ بن جان گیاں جدوں پتر کم نہیں نہ آ رہے قرآن لا ينفع مال ولا بنون اللہ دی قسم بیٹیاں کم آ رہی ہیں تیاں کم آ رہی ہیں فرمایا کننا لہو حجابن یوم القیامہ بیٹیاں پردہ بن جان گیاں کادا گناہاں دا تیاں کم ہوندیاں جے پئیاں اور اے معاشرہ کیڑے میری سرکار کھڑے نے بیٹی دا حق بیان کر دینے پہ بیٹی دی عظمت بیان کر دینے پہ بیٹی دا مقام بیان کر دینے پہ حضرات معاشرہ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ فرمایا جب انہوں نے پتہ لگدا کر بیٹی پیدا ہوئی بیٹی دی ولادت دی خبر مل دی چہرہ سیاہ ہو جاندا دل ڈوب جاندا ہے بیٹی پیدا ہوئی ہے ہن اس داغ نو ہن اس مصیبت نو اسی گلے نہ لا کے زندہ رہیے پھر سوچ دے اینو گل لا کے رکھیے ام یدسہ فی التراب یا ٹویا کڈ کے اینو دفنا دیے قرآن ہے قرآن ام یدسہ فی التراب یا ٹویا کٹ کے نپ دئیے فرمایا ظالم جڑا فیصلہ کر دے بڑا ہی برا فیصلہ ہے گڑا کھوتے بچی نو ٹوئے وچ نپ دبا کے ٹوئے وچ سٹ کے اتے مٹی پا دے دے زندہ بچیاں نو درگور کر دے دے زندہ بچیاں نو دفن کر دیتا جاندا حضرات معاشرہ کیسا برا معاشرہ ہے پر میں قربان جاواں میری سرکار کھڑے ہوئے فرمایا لوگو بیٹیاں نال پیار کریا کرو بیٹیاں نال محبت کریا کرو جنہوں اللہ دوتیاں عطا کر دے جنہوں اللہ 3 بیٹیاں عطا کر دے وہ اپنیاں بیٹیاں دے نال
حسن سلوک کر دے محبتاں تے شفقتاں کر دے فرمایا او کل قیامت نو آئے گا میں اور بیٹیاں دی کفالت کرن والا میں اور تیاں نو پالن والا اللہ دی عدالت دے اندر انج کٹھے آواں گے جویں ہاتھ دیاں دو انگلاں کٹیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام فرما رہے نے لوگوں بیٹیاں دا پیار حضرت جابر کہندے نے اللہ دے رسول ایک بندہ کہن لگا اللہ دے رسول او واحدہ نبی پاک نے دو بیٹیاں والے دے بارے فرمایا اے آندے اللہ دے رسول جی دی ایک ہوئے او واحدہ پاک پیغمبر فرمان لگے او واحدہ پاویں ایک بیٹی بھی ہوئے بیٹی نال محبت کرے شفقت کرے حسن سلوک کرے کل قیامت دا دن ہوئے گا او میرے نال انج کٹھا ہوئے گا جویں ہاتھ دیاں دو انگلیاں کٹھیاں نے ہن ذرا سنیا جے دل لگا کے اے معاشرہ کیڑا ہے بچیاں روندیاں تے کرلاندیاں نو بیٹیاں روندیاں تے کرلاندیاں نو ٹویاں وچ پورے آ جاندا سی ٹویاں وچ پورے آ جاندا سی اینا بے کس تے مظلوم لئی اینا بے بس تے مظلوم لئی سونا رحمت دا اعلان آیا کل نبیاں دا سلطان آیا سبحان اللہ نہیں آئی کل نبیاں دا سلطان آیا جدے آن دی جگتے تم پہ گئی کائنات دا سونا امام آیا اور میں قربان جاواں لوکی پوج دے سن پہ قبرانو کئی شجرانو کئی حجرانو اینا در در دے پجاریانو اینا در در دے پجاریانو ایک در تے سونا جھکانا آیا کائنات دا سونا امام آیا میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ نہیں جی پڑھ دے پہ درود پڑھو ایک باری چھل پا دیو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں قربان جاواں او حق دلایا بیٹی نو او پیار او عزت او مقام دیتا ہے معاشرے دے اندر بیٹی نو فرمایا لوگو معاشرہ تے پتا دینا بچیاں نو زندہ درگور کرنے والا ہے میری سرکار فرما رہے لوگو سنو فاطمہ تو بدعت منی جو میری فاطمہ ہے نا او میرے جگر دا ٹکڑا ہے سبحان اللہ کہو سبحان اللہ فاطمہ میری بیٹی میرے جگر دا ٹکڑا ہے معاشرہ بچیاں نو زندہ درگور کر رہے میری سرکار فرما رہے نے میری بیٹی میرے جگر دا ٹکڑا ہے اور او محبت او شفقت او تربیت او سایہ کملی والدہ اور رنگ چڑھیا حضرت سیدہ عائشہ رضی اللہ عنہ کہنیاں نے فاطمہ اوندی نا تے انج لگدا رب دا حبیب آ رہا ہے فاطمہ جاندی انج لگدا رب دے نبی ترے جاندے فاطمہ بیٹھی ہوندی انج لگدا پاک پیغمبر بیٹھے نے فاطمہ بول دی انج لگدا سونا مصطفیٰ بول دا ہے پیا میں قربان جاواں اور رنگ چڑھ گیا باپ تے بیٹی دا او پیار اے تے رشتہ ہی وکھرا ہے اج جدوں جائیے نا گھراں دے اندر پتر بھی مل دے نے تیاں بھی مل دیاں نے اللہ دی قسم بیٹی دا ملنا ہی وکھرا ہے بیٹی دے ملنے چ کھچی وکری ہے بیٹی دے رشتے دے اندر اللہ نے محبتیں وکھریاں پا چھڑیاں میں قربان جاواں ایتھے دن نہیں گزردا کملی والا اپنی بیٹی دا چہرہ نہ تک لوے یا فاطمہ اپنے پیارے بابا نو ملنا لوے حضرت سیدہ عائشہ کہندیاں نے فاطمہ آیا کر دی اللہ دے پیغمبر اٹھ کے کھلو جاندے بیٹی دا متھا چوم دے اپنی جگہ تے بٹھان دے میں قربان جاواں او پیار دیتا او شفقت او محبت بیٹی نو دیتی میرا دل مچلدا جے پیا ربانی صاحب میرا دل میں سنائی دیا میں کیوں نہ پھر انج بھی ذکر کراں ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ سنا دیا تسی بھی کچھ سناؤ اور سناؤ سارے اجے نہیں بولے اور سناؤ
ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ پیارے علی دے گھر دا ہے سنگھار فاطمہ پیارے علی دے گھر دا ہے سنگھار فاطمہ اور گل سنو ٹھنڈ پہ جائے حضرات ادھر ویکھے اج تربیتاں دا رنگ کملی والے دی محبت دا اثر بنت رسول سیدہ بنت رسول سیدہ طاہرات طیبہ طاہرات طیبہ طاہرات طیبہ بنت رسول سیدہ طاہرات طیبہ شرم و حیا دے ملک دی سالار فاطمہ جزاک اللہ شرم و حیا دے ملک دی سالار فاطمہ بس یہ نہیں بڑے نے ہن تسی گل سنیا جے دھیان نال جزاک اللہ تہاڈی محبت قبول فرمائے تسی سبحان اللہ کو بیدار ہو کے سنو نا تے مینوں انشاءاللہ تعالی اسے بات دی بڑی خوشی میں سے گل تے راضی ہاں اللہ بھی تواڈے اُتے راضی ہو جائے اللہ سارے تے راضی ہو جا میں قربان جاواں حدیث پاک جدوں میرے سامنے آئی میرا دل مچلیا میرا دل کیتا میں ترجمہ کراں مولانا ثاقب صاحب تھوڑا جہا نا اضافہ گرا ایک لائی ترجمہ کیتا اللہ دی رحمت دے نال اے میری کمائی ہے دعا کرو اللہ قبول فرما لے پتر بہ جا تیری مہربانی جان دے ایتھے مدنی ہوندا نا تینوں دسدا پھر ہیں توجہ کرے آج دل لگاؤ محبت دینا ترجمہ حدیث پاک دا ٹکڑا نبی دے جگر دا میرے نال ہی ہو کوئی نہیں جے نال ہوتے جتے نانا کرو تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ زندہ شان امی فاطمہ الزہرا زندہ رضی اللہ کاری نعیم الرحمن جزاک اللہ اللہ زندہ باد سیدہ میں قربان جاؤں ٹکڑا نبی دے جگر دا فاطمہ تو بدعت منی من آدھاہا فقد آدھانی جس نے فاطمہ کا دل دکھایا اس نے محمد کا دل دکھایا وہ محبت کی تھی بیٹی دے نال حضرات حدیث پاک دا ترجمہ ٹکڑا نبی دے جگر دا گوشا نبی دے جگر دا حسنین دیو ماں حسنین دیو ماں حسنین دیو ماں ٹکڑا نبی دے جگر دا حسنین دیو ماں ارے جنتی خاتون دی سردار فاطمہ ارے جنتی جزاک اللہ ہن بس جان لگیا دے دیا جے کٹھے ہن گل سن لو دھیان نال ارے جنتی خاتون دی سردار فاطمہ شرم و حیا دے ملک دی سالار فاطمہ اے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ اللہ دی قسم محبتاں کیتیاں بیٹی اے دے سگی بیٹی ہے نا دشمن دی بیٹی بھی سامنے آ گئی آدم تائی دے بیٹی کملی والے محبوب نے اپنی پاک کملی چادر اپنی مزمل اتار کے دشمن دی بیٹی دے سر تے پا کے او عزت دے چھڑی او احترام دے چھڑیا معاشرے دے اندر بیٹی نو او مقام دیتا ہے میں قربان جاواں دل لگایا جے اج تے جناب انہاں بیٹیاں نو تانے دتے جا تو منحوس عورتیں تیاں جامنی ہے پتر نہیں جام دی تو منحوس ہے ایک واقعہ منقول ہے نا ساڑھے اکثر خطبہ بیان کر دیں ایک شخص نو اللہ تعالیٰ نے 5 بیٹیاں عطا کی تیاں چھٹی مرتبہ بیوی امید نالے پہلو دھمکیاں دین لگ پیا جے ہون ہوئی نا بیٹی میں تیرا فیصلہ کر دیاں میں تینوں فارغ کر دیاں اللہ دا کرنا 6ویں حضرت مجاہد صاحب مرحبا مولانا محمد رمضان صاحب حفظہ اللہ تعالی مجاہد ملت مجاہد اسلام دل لگایا جرا 6ویں بھی بیٹی بیوی نو کوڑا بول دائے پہ دن چڑھ لین دے دن چڑھن تو پہلو میں تیرا فیصلہ کر دیاں گا اندنے سو گیا ہے خواب آئی خواب دے اندر ویندہ ہے اللہ نے حکم دے دیتا فرشتوں پکڑو اے جہنمی اینو جہنم دے گڑے دے اندر چھوڑ دیو فرشتے لے کے گئے نا جہنم دے دروازے تے اگے بیٹی کھڑی ہے بڑی
वड्डी बेटी, या अल्लाह मैं अपने बाप नू जहन्नम नहीं जान देना। फरिश्ते दूसरे दरवाजे वाल लै गए, अगे दूसरी बेटी खड़ी, तीसरे वाल लै गए, अगे तीसरी, चौथे दरवाजे अगे चौथी, पंजवें अगे पंजवीं। हज़रात जहन्नम दे हर दरवाजे ते बेटी बाजू फैला के रुकावट बन के खलोती, अल्लाह मैं अपने बाप नू जहन्नम नहीं जान देना। जदों सतवें दरवाजे वाल छेवें दरवाजे ते गए, वो जिहड़ी नन्नी कली अल्लाह ने रात अता कीती है, वो खड़ी वो मासूम हत्थां नाल कह रही, अल्लाह मैं अपने बाप नू जहन्नम नहीं जान देना। सतवें दरवाजे वाल लैके गए, दरवाजा खाली, दरवाजा खुले है, फरिश्ते चुक के लगे सुटन जहन्नम दे अंदर। हज़रात दे तड़पिया अख खुल गई, हुण अगला पासा वेख लिया ना, ज़ारो के तार रोई जांदा है। बीवी को ला गया, हथ बन के मुआफियां मंगदा पिया, अल्लाह वाली है, अल्लाह दा वास्ता ही मैनू माफ कर दे। कहन लगी हुणे ते धमकियां दे के गए हैं, हुणे ते कौड़ा बोल के गए हैं, हुण की बन गया है? कहन लगा हाथ चुक दुआ करिए दुआ। कहन लगी दुआ की है? इन्हें हाथ चुके, कहन लगा अल्लाह सोने तेनू तेरी इज्जत दा वास्ता ही अल्लाह एक बेटी होर अता कर दे, अल्लाह एक धी होर अता कर दे। कहन लगी वे बनिया की हुणे बेटी तो मैनू धमकियां दे के गए हैं, हुण आप ही बेटी मंगने पिया। कहन लगा अल्लाह वाली है, मैं अगला पासा वेख आया ही, 7 दरवाजे सन जहन्नम दे, 6 ते बेटियां खलोतियां नहीं, एक दरवाजा खाली है। जे बेटी ना मिली मैं गुनाहगार गया ही जहन्नम दे अंदर। पाक पैगंबर दी हदीस ताई ते मोहरा पहलांदी है, कुन्ना लहू सितरम मिनन नार। कल क़यामत दा दिन होएगा जदों पुत्र तेरे कम नहीं आने, बेटियां जहन्नम दे अगे टाल बन जाणगियां, बेटियां कम आउणगियां। इत्थे मैं ऐसे कई घर ने ना, अगले दिन एक जगह की गल सुनी, तकलीफ बड़ी हुई। एक मौलवी साहब अपनी बीवी नू मारदे ने, उन्होंने घर बेटियां होइयां ने, बेटा नहीं। मौलवी साहब इस गलों बीवी नू मारदे ने पे, तू मनहूस औरत है, तेरे घर पुत्र नहीं जमदा। ये ओहदा इख्तियार है, ये धीआं पुत्र और बीवी दा इख्तियार नहीं, खावत दा इख्तियार नहीं, वालिदैन दा इख्तियार नहीं, दादे दा ते नाने दा नानी दा इख्तियार नहीं। अल्लाह दी कसम किसी बाबे दा इख्तियार नहीं और किसी कबर वाले दा इख्तियार नहीं। कुरान दसदा ही पिया नबी शुएब दा इख्तियार नहीं, नबी इब्राहिम रोंदे नहीं पे, उन्हां दा इख्तियार नहीं। नबी ज़करिया रोंदे ने पे, औलाद उन्हां दा इख्तियार नहीं। इख्तियार किदा? लिल्लाहि मुल्कुस समावाति वल अर्ज़ यख़्लुक़ु मा यशा यहबु लिमन यशाउ इनाज़ा व यहबु लिमन यशाउ ज़ुकूर औ युज़व्विजुहुम ज़ुकरानम व इनासा व यजअलु मन यशाउ अकीमा। जब मैं ये आयत करीमा पढ़ा, हज़रत सैयद अब्दुल गनी शाह रहमतुल्लाह अलैह कामों की वाले याद आ जाते ने। हज़रत शाह जी ने आयत पढ़नी ना, ऐसा फिट तर्जमा करना, फरमाना अल्लाह कहते ने या बोले मई यशा ओ इनासा व या बोले मई यशा ज़ुकूर औ युज़व्विजुहुम ज़ुकरानम व इनासा व यजअलु मन यशा अकीमा। अल्लाह ने 4 गल्लां कीतियां, जिन्हों चाहे धीयां अता करे। कई इस हिस्से दे मिस्ताक बेटियां वाले बैठे हो। फरमाना अगला जुमला वया बोले मई यशा ज़ुकूर, जिन्हों चाहे बेटे अता करे। कई बेटियां वाले भी बैठे हो। औ युज़व्विजुहुम ज़ुकरानम व इनासा, ते जिन्हों चाहे धीयां ते पुत्र रलवे अता कर दवे। इस हिस्से दे मिस्ताक धीयां ते पुत्रा वाले भी बैठे हो। ते चौथा हिस्सा वयजअलु मन यशाउ अकीमा, इस हिस्से दा मिस्ताक जिदी ना धी ना पुत्र है, ओ अब्दुल गनी शाह तुहाडे सामने बैठा है।
اے مرضیاں کدیاں بولو اختیار کدا عرش والے رب دا تیاں دیوے پت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے اونوں کون پوچھدا تیاں دیوے پت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے اونوں کون پوچھدا قرآن واقعات دسے سانو کھول کھول نے قرآن واقعات دسے سانو کھول کھول نے اے سارے اختیار میرے اللہ کول نے او اللہ مختار ہے میں قربان جاواں اس مالک دیاں تقسیماں تو اس مالک دیاں عنایتاں تو حضرات جڑی میں بات عرض کر رہے ہیں انسان دی کتنی محبوب نعمت اولاد مال دو نعمتاں ہن اولاد دے وچوں وی نا تیاں دی گل پیا کرنا بیٹی حضرات کیا نظام ہے پیدا کوئی کرے پرورش کوئی کرے ناز و نخرہ کوئی دیکھے اور تعلیم و تربیت کوئی کرے کھان پین دا انتظام کوئی کرے پالے جوان کرے نیک تربیت کرے پھر چند بندے آ جان بارات لے کے چند بندے آ جان ایک دلہا سجا کے پھر ایک کسے دی پلی پلائی پڑھی پڑھائی اور جوان تے خوبصورت دوشیزہ نو تیار کر کے لے جان ماشاءاللہ نعرہ تکبیر خطیب پاکستان قاری آصف نذیر محمدی صاحب مرحبا جزاک اللہ خیر الحمدللہ میرے انتہائی قابل قدر اور بڑے پیارے ویر اور نوجوان خطیب اور اس ویلے ماشاءاللہ اللہ دی رحمت دے نال انتہائی خوبصورت انداز اور خوبصورت معاشرے دی اصلاح دا ایک عنوان اور پہلو اللہ دی رحمت دے نال بیان کر رہے نے دعا کرو اللہ تعالیٰ انہ دے علم و عمل دے اندر عمر دے اندر نیکی تقوی دے اندر زہد و ورع دے اندر اور زور بیان دے اندر اللہ مزید برکتاں عطا فرمائے ہونے آگے نے میرا پیغام مکمل ہو رہے ہیں تیار کر کے جوان کر کے پال کے تیار کر کے بٹھا دیتی اے بارات لے کے آئے تے ایک دلہے نو تیار کیتا ہے سجایا ہے انہوں اے دے نال نکاح کر کے جوڑ دیتا تے انہوں چپ کر کے کروں لے گئے او دیاں یاداں او دے والد دا کار او دے والد دا اے دے نال بچپن دیاں شفقتاں تے محبتاں ماں دے لاڈ اور پہنا تے پراواں دا او قیمتی ساتھ تے تعلق ہر چیز قربان کر کے اپنے باپ دا گھر چھڑ کے چپ کر کے دے نال تر پئی اے دے مقدر اے دے نصیب دے اندر یہی لکھیا سی پلے گی جمے گی کتے پلے گی جوان ہوئے گی اپنی یاداں چھڑ کے چپ کر کے تر پوے گی ہن جنہیں بیٹی دے دیتی اس نوجوان نو انہیں اپنے جگر دا ٹکڑا دے دیتا قبلی والے محبوب نے بیٹی نو جگر دے نال جگر دے ٹکڑے نال تعبیر کیتا ہے فاطمہ تو بدعت منی فاطمہ میرے جگر کا ٹکڑا ہے انہیں جگر دا ٹکڑا کٹ کے دے دیتا ہن اے دے کول جیتے مومن ہے جیتے مواحد ہے جیتے متبع سنت ہے پھر اے بڑے لحاظ نال بڑے احترام نال اور بڑا پاس کر دیاں بڑا احساس کر دیاں انہوں لے کے گیا تے جے ہے دنیا دا کتا دنیا دا پکھا دنیا دا لالچی عبد الدینار و درہم انہیں ایک لمبی لسٹ تیار کی تھی یہ جہیز دی جہیز دی کہتے ہیں لوگ کہتے ہیں جہیز لعنت ہے جہیز لعنت نہیں جہیز دینا لعنت نہیں جہیز منگنا لعنت ہے جہیز منگنا لعنت ہے جہیز دی ڈیمانڈ کرنا جہیز دیاں لسٹاں کلڑیاں اپنی مرضی دی موٹر سائیکل اپنی مرضی دی کمپنی دا جناب فریج اور کیے ایل سی ڈی اور مشینہ امپورٹڈ اور برینڈڈ اور جناب ایس قسم دے کپڑے ایس قسم دیاں جتیاں ایس قسم دی وری ایس قسم دا سامان لعنت ہے لعنت معاشرے دا اتنا بڑا ناسور ہے اللہ دی قسم غریب دی بیٹی اپنے جذبات اپنے دل دے اندر لے کے او دے وال چٹے ہو گئے او دے جسم دی جناب او دا وجود جڑا ٹلن لگ پیا اور او دی سکن ٹلن لگ پئی او دی عمر گزر دیئے پئی اس وجہ تو انہوں قبول کوئی نہیں کر رہا بڑی سلیقہ شعار ہے بڑی پڑھی لکھی ہے اور بڑی تربیت یافتہ ہے بڑی وفادار ہے ادھا نکاح اس تو نہیں ہو رہا ادھا باپ جہیز نہیں دے سکتا
ਇਹਦੇ ਬਾਪ ਦੇ ਕੋਲ ਜਹੇਜ਼ ਦੇਣ ਵਾਸਤੇ ਕੁਝ ਨਹੀਂ, ਜਿਹਨੇ ਆਪਣੇ ਜਿਗਰ ਦਾ ਟੁਕੜਾ ਦੇ ਦਿੱਤਾ। ਹੁਣ ਇਹਦਾ ਪਾਸ ਕਰੀ, ਇਹਦਾ ਲਿਹਾਜ਼ ਕਰੀ, ਇਹਦਾ ਹਯਾ ਕਰੀ, ਔਰ ਇਸ ਉਹਨਾਂ ਦੇ ਦਿੱਤੇ ਹੋਏ ਤੋਹਫੇ ਦੀ ਕਦਰ ਕਰੀ। ਕੱਲ ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਵੀ ਬੇਟੀ عطا کرے گا, تیری ماں بھی ایک بیٹی سی, اللہ تینوں بھی بیٹی عطا کرے گا. اس رشتے دا لحاظ کرنا, اس رشتے دا لحاظ کرنا. فرمایا لوگو میں اللہ دا نبی کہہ رہے ہاں تواڈے چوں بہتر ہوے جڑا گھر والیاں واسطے بہتر ہے, جڑا بیوی واسطے بہتر ہے. بیوی دی گواہی حتمی فیصلہ ہے, حتمی گواہی ہے. جس بندے نو دی بیوی کہے نا میرا بندہ چنگا ہے, وہ چنگا ہے. وہ کام تے ویسے بڑا اوکھا ہے بیوی دی گواہی لینا. وہ کسی آکھیا نا بھی ایک کو پیر سی بڑیاں کرامتاں بیان کردا, توجہ کرے آج, بڑیاں کرامتاں بیان کرے, میں انج کر دیتا, میں وہ کر دیتا. وہ کہنے لگی لوکاں نو سنایا کر, مینوں پتہ ہے تیرا, میں جان نہیں ہاں تو کنے کو پانی چی, تو کی کر سکنا ہے. ایک دن آیا کرنا تے کہنے لگی تو بڑیاں کرامتاں بیان کرنا ہے تے بڑے اپنے قصے تے داستانہ سنانا ہے, تو کدا کرامت صاحب کرامت ہے, تو کدا ولی ہے. صاحب کرامت اور ولی تے او سی اج ساڈے گھر دے تو لنگدا سی پیا تے اڑدا جاندا سی, اڑدا لگے ہے. کہن لگا ہس کے لے اللہ دی بندی ہن تے مننے ہی نا, او جڑا اڈن ڈیا سی او میں ہی تے ایسا کہندی تاں ہی ونگا ونگا اڈن ڈیا سی. انہاں دی گواہی, انہاں دے کولوں اپنے آپ نو پاس کروانا اللہ دی قسم امتحان بڑا وڈا ہے, پر کملی والے نے معیار مقرر کر دیتا ہے. تواڈے جو بہتر ہوے جڑا گھر والیاں واسطے بہتر, اپنے اہل واسطے بہتر, اور میں تواڈے ساریاں نالوں اپنے گھر والیاں دی نظر چ بہتر, تواڈے ساریاں نالوں بہتر ہے. نبی پاک فرما رہے ہیں, مطلب میرا سمجھو ہے یہ تے کم بڑا اوکھا ہے, گواہیاں اوکھیاں نے. فرمایا میں اللہ دا نبی اپنے گھر والیاں دی نزدیک سب تو بہتر ہاں, اس وجہ تواڈے وچوں بھی سب تو بہتر ہوے جنوں گھر والے بہتر کہن. اللہ اپنی رحمت دے نالے گواہیاں حاصل کرن دی توفیق عطا فرمائے. حضرات جڑا پیغام ہے آؤ گل سرے تے لا دیں. مال اولاد انسان دیاں دو بڑیاں محبوب نعمتاں. مال مال مال, بندہ مال مال کر دے, مال ہی سب کچھ نہیں. فرمایا ویل لکل ہمزۃ لمزہ الذی جمع مالا وعددا. اجڑے لوگ ایک دوجے نو برادری دا تن, میں سید, میں راجپوت, میں جناب جٹ, میں فلاں تے میں فلاں, تو کمی کمینے. فرمایا لوگاں نو برادریاں خانداناں تے حسب نسب دے تانے دین والا, دے واسطے اللہ نے جہنم دا ایک الگ تندور تیار کیتا ہے. برادریاں دے تانے مارن والا, حسب نسب خانداناں دے تانے دین والا, دے واسطے جہنم دا ایک الگ تندور ہے, او دا نام ہے ویل. ویل دا معنی ہلاکت بھی ہے تے جہنم دا ایک گڑا بھی ویل. تے دوسرا دے کون جائے گا, الذی جمع مالا وعددا, جدا مطمئن نظر مال مال مال. حضرات مال جمع کردہ پیا, پتر عیاشیاں کرن, اے مال دے کے ٹر جائے گا, وہ بعد وچوں بدماشیاں کرنگے. اے دے چھڑے ہوئے مال تے اولاد بدماشیاں کرے گی, پکڑ اے دی ہوئے گی. اب پتران واسطے کی چھڑ کے آئے, او ویخ پیچھے کی کرن رہے نہیں. مال فتنہ ازمائش, انسان مال مال کردہ. فرمایا کل قیامت نو اے مال گنجا انا سپ بن کے نا یہ جسم دے گرد لپیٹا مارے گا, تے بندہ یہ تو ڈرے گا. سپ کہے گا ڈرنا, انا کنزکا انا مالکا, میں تیرا اوہی خزانہ, میں تیرا اوہی مال ہاں جڑا بھیناں دا حق کھا کے جمع کیتا, بیٹیاں دا حق کھا کے جمع کیتا. اور صحیح بخاری دی ایک حدیث ہے نا, نبی پاک علیہ السلام نے فرمایا بندہ ساری زندگی نیک اعمال کرے, او دے ظاہر نو ویکھ کے نا ایویں او دے اتے جنتی ہون دا گمان نہ کرے. اج صحیح بخاری جتے فرمایا انما الاعمال بالخواتیم, ساری زندگی کے عملوں کا دار و مدار خاتمہ پر ہے. کسی بندے دا ظاہر نیکی تقوی ویکھ کے نا اے نا مور لا دینا کہ پکا جنتی ہے. ہو سکتا ہے زندگی دے آخر تے او دے کولوں کوئی ایسا کام ہو جائے ساری زندگی دیاں نیکیاں ضائع ہو جان. کئی جان لگیاں پتراں نو مکان تے دکاناں تے جناب زمیناں اور پلاٹ ونڈ دینے پے. پترو تہاڈیاں بھیناں دا ویاہ کر چھڈیا سی, جہیز دے چھڈیا سی, او اینا ہی بڑا ہے, ہن مکان وچ انہاں دا حصہ کوئی نہیں بندا. جان لگیاں اپنیاں نیکیاں تے او چھری چلاندا پیا, ساری زندگی دے عملاں دا انہیں جناب انہوں ضائع کر لیا, تباہ و برباد کر لیا. اللہ دا واسطہ جے بھیناں دا تیاں دا حق. مجاہد صاحب کئی پوچھ دینے نا کری صاحب
مولانا آصف نذیر صاحب قاری صاحب جے بھین اپنا حق آپ ہی چھڑ دوے کڈا سیاਣਾ ہے تو جے بھین اپنا حق آپ ہی چھڑ دے پھر دے کوئی مسئلہ نہیں نا سیدھا کیوں نہیں دسدا تو ماحول ہی ایسا بنا دیتا ہے بھین نو بھی پتہ ہے جے میں باپ دی وراثت جائیداد وچوں حق منگیا بھراواں کولوں تے میرے واسطے باپ دے گھر دا دروازہ بند ہو جائے گا حالات ہی ایسے بنا دیتے نے انہوں پتہ ہے چھڈنے چی نجات ہے اگر بھین نہیں لیندی اللہ دا واسطہ پھر بھی دے وہ کہندی ہے نہیں ضرورت کیا بھین میں نہیں رکھنا تینوں ضرورت نہیں اللہ دی راہ چ صدقہ کر دے میں نہیں لینا تے جے لو گے نا ایک کل گلے دا توق بن جائے گا اللہ دی قسم بھین دا تے بیٹی دا حق ایسا پار بنے گا قیامت نو چکیا نہیں جانا گلے دا توق بنے گا مال دی خاطر اولاد نو جمع کر کر کے دیندہ پیا تباہی تے بربادی دا ذریعہ بن گیا انہاں دیاں بدماشیاں شروع ہو گئیاں عیاشیاں شروع ہو گئیاں ایک قبر وچ ٹنگیا گیا پکڑے دی ہو گئی مال ایک صورت دے اندر نفع بخش ہو سکتا ہے فرمایا لا ينفع مال ولا بنون کسی کو اس کا مال نفع نہیں دے گا نہ بیٹے ایک صورت ہے وما تقدموا لانفسکم من خیر تجدوه عند اللہ اللہ دی راہ چ جے مال لگا کر لوگے نا فرمایا جدو اللہ دی راہ چ صدقہ دین دیو نبی پاک فرماندے نے بندے دا صدقہ اللہ دوواں ہتھاں نال قبول کردا ہے سبحان اللہ محتاج نہیں پر جدوں اسی صدقہ دینے ہیں نا اللہ دوواں ہتھاں نال وصول کر دینے قبول کر دین فرمایا پھر اللہ بندے دے صدقے نو پالنا شروع کر دیندے نے جویں تسی گائے دا بچڑا پال دے ہو جویں تسی وچھے پال دے ہو نا حدیث دے لفظ نے اللہ انج تہاڈا صدقہ پال دے ہیں اللہ دا پالیا صدقہ پھر کئی گنا بڑھ جاندے ہیں حضرات و مال وما تقدموا لانفسکم من خیر تجدوه عند اللہ جو اللہ کی راہ میں آگے بھیج دیا اتیاں پتران دیاں ضرورتاں پوریاں کر کے نال اکھ چرا کے وچوں وچ اللہ دی راہ چ دئی جاندے ہیں مجاہد صاحب راہ چ دسدے سن پے ساڈے محترم پروفیسر یوسف صاحب حفظہ اللہ تعالی اللہ صحت والی لمبی زندگی عطا کرے انہوں نے فیصلہ کیتا پنڈ دی مسجد ہے پنڈ والیاں واسطے وے اساں پنڈ دے وچوں ہی بنانی ہے انشاءاللہ یہ تیاں پتران دیاں ضرورتاں جائز پوریاں کر کے نا باقی اللہ دی راہ چ کلی ہوندا ہے فرمایا جدوں قبراں پھٹن گیاں وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ قبر چوں نکلن تو بعد سب تو پہلوں عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ روپیہ جڑا آگاں کلیا قبر چوں نکل کے سب تو پہلوں او نظر آئے گا اذا القبور بعثرت علمت نفس ما قدمت جو اگاں کلیا قبر چوں نکل کے سب تو پہلوں وہی سامنے ہوئے گا جو اگاں کلیا سب تو پہلوں سامنے آئے گا وما اخرت اور جو چھٹیا او دا بھی اتھے پتہ لگ جائے گا اللہ اپنی رحمت دے نال اس مال نو بھی ساڈے لئی نفع بخش بنا دے اور بیٹے کوئی انجینئر کوئی ڈاکٹر بیٹا کوئی جرنیل بیٹا کوئی بڑا ایم پی اے ایم این اے وزیر بیٹا کل قیامت نو والدین دے کم نہیں آئے گا ایک حافظ قرآن پتر کم آئے گا اللہ کہنے گے حافظ جی او کلوتے نہیں تیرے جانن والے انہاں چو گناہ گاراں چو 10 کو کڈ کے نہ تے نال جنت وچ لے جا یہ سب تو پہلوں والدین نو پکڑے گا آؤ ابا جی چلیے جنت قرآن دے تعلق دا اللہ نے صلہ عطا کر دیتا ہے آؤ لوگوں میں جڑی بات عرض کر رہے ہیں آخر تے حضرت ربانی صاحب دا حکم پورا ہو جائے حضرت شیخ القرآن دا پیغام محبت فرمانا آؤ لوگوں قرآن پاک دے نال جڑ جاؤ یوم لا ينفع مال ولا بنون الا من اتى الله بقلب سلیم فرمایا جدوں مال کم نہیں ہونا پتر کم نہیں ہونے قلب سلیم بھی کم آئے گا وہ بندہ کامیاب ہوئے گا جدا دل قلب سلیم ہے اور قلب سلیم کیڑا ہے جنہوں قرآن سنیا قرار ملے جنہوں قرآن سنیا استقرار ملے جنہوں قرآن سنیا بہار ملے جنہوں قرآن سنیا پیار ملے او دل قلب سلیم ہے قرآن پاک دی تلاوت دے نال جڑا دل تر و تازہ ہو جائے جڑا دل لہلا جائے اور دعا کرنی دعا حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ فرمانا میں پڑھدا رہا قرآن اللہ نعرہ تکبیر خطیب پاکستان مولانا نعیم الرحمان صاحب اللہ زندہ باد میں پڑھدا رہا قرآن اللہ ایک باری آمین کہہ چلو میں پڑھدا رہا قرآن اللہ
तेरे जिक्र च रतबुल लिसान अल्लाह मेरी पढ़दियां ही निकले भाई साड़ी पढ़दियां ही निकले जान अल्लाह मिले पाक नबी दा बेड़ा है मेरे वीर मुसाफिर सोच जरा ओ मेरे वीर मुसाफिर सोच जरा इस जग ते को फेरा है इथों नजर बचा के तुर चलिए साडा अगे सफर लमेरा है मुंह कब्र दा खुला दिसदा है मुंह कब्र दा खुला दिसदा है पर दिल नहीं तेरा विसदा है ओ मंजा कसिया किसदा है जड़ा मसीते मंजा पिया हुंदा मैयत वाला ओ मंजा कसिया किसदा है उत्ते जुस्सा पैना तेरा है ओ चल वेख कबर दी वादी नू आबादियां दी बर्बादी नू छड़ दुनिया दे गम शादी नू ए सारा ही हेरा फेरा है ए कबरां दे ढेर उचेरे ने दस थल्ले बस दे केड़े ने कोई तेरे ते कोई मेरे ने ए उजड़ियां दा डेरा है और आखिरी दुआ फरमाना जदों आखिरी आवे सा अल्लाह जदों आखिरी आवे सा अल्लाह पढ़ा ला इलाहा पढ़ छड़ियो कम बन जाएगा अल्लाह मर्दे दम कलमा नसीब फरमा दे जदों आखिरी आवे सा अल्लाह पढ़ा ला इलाहा इल्लल्लाह मेरी लगी तोड़ निभा अल्लाह साड़ी लगी तोड़ निभा अल्लाह संग पाक मुहम्मद मेरा है मेरे वीर मुसाफिर सोच जरा इस जग ते को फेरा है इथों नजर बचा के तुर चलिए साडा अगे सफर लमेरा है अल्लाह दे कोलों दुआ है अल्लाह अपनी रहमत दे नाल इस पैगाम नू दिलां दे तहखाने च बिठा के अमल दी तौफीक अता फरमाए रब्बानी साहब दा दूजी बार हुक्म आ गया है सुभान शाना तेरियां किते काठे स्यऊ ने बेरियां खरबूजियां दियां टेरियां गन्ने ते नाल गंडेरियां अदवान किधरे लाल सू सुभानहू सारे नहीं बोले अल्लाहुल्लज़ी खलक़कुम सुम्मा रज़क़कुम मौलाना मोहम्मद हुसैन शेखपुरी साहब की निशानी मौलाना नईमुर रहमान जज़ाकल्लाह खैर अल्लाह तुहानू जिंदा ते सलामत रखे आपां दोवें ही लगे हैं इन्हां दा भी कोई भार वेख लईए मोहब्बत नाल पढ़ो सुभान अल्लाह अल्लाहुल्लज़ी खलक़कुम सुम्मा रज़क़कुम सुम्मा युमीतुकुम सुम्मा युहयीकुम हल मिन शुरकाइकुम मन यफ़अलु मिन ज़ालिकुम मिन शै सुब्हानहू सुब्हानहू व तआला अम्मा युशरिकून सुबहानहू अगे पढ़ते उन्होंने पे सुबहान अल्लाह हुण कहना सुबहानहू इंज ना करो एक बारी मैं कहना जे एक बार तुसा हुण पता लग जे कौन उच्ची पिया बोलदा है अल्लाह दी कसम सुनदा जे पिया सुनदा जे पिया ओ वेंदा जे पिया इंज तुसी मैनू नहीं सुनदे जिवें ओ सानू सुनदा पिया इंज असीं एक दूजे नू नहीं वेख रहे जिवें ओ सानू वेंदा जे पिया हुण भी ते हर वेले जरा ओनू राजी करना ना दिल लगा के सुभान तेरियां कुदरतां हर कम अंदर नुदरतां कौन थी बनाए फलक तू जिन इंस सारे मलक तू तेरे अगे सकदा कौन कू सुभानहू डंडी ना मारे आजे जड़ा ओदा दिता खांदा है वो बोल के ते छट खा छड़े सुभानहू किते कणक छोले खाण नू रेशम कपाह हंडाण नू अंगूर मन पर चाण नू किते अंब नाले जाम नू और रंग हजारा कूबकू सुभानहू सुभानहू किते मज्जां गावां कर दियां किते
مجھاں گاواں کر دیاں دودھ پیندیاں ہن دودھ دے زور دا بھی پتہ لگے اور کتے مجھاں گاواں کر دیاں دودھاں دے پانڈے پر دیاں وچ بار ہرنیاں چر دیاں کئی جم دیاں کئی مر دیاں اور ڈنگر ہزاراں سو بسور سبحانہ تسی نہیں جے پیندے دودھ اللہ دا دیتا نہیں جے کھاندے بول دے کیوں نہیں سبحانہ سبحانہ کتے مورا پہلا پائیاں کتے بلبلا چہکائیاں کوئلہ ککاراں لائیاں سب تینوں پکارن سائیاں کتے ککی آنکھیں ہو بہو سبحانہ پر سب تھی بہتر آدمی ہر مخلوق اپنی جگہ تے ہر مخلوق دی حیثیت اپنی جگہ تے پر سب تھی بہتر آدمی ہر چیز کر دی خادمی کسے کو لوے کسے جو لوے کسے بچیاں تو کھو کے چو لوے کسے کو لوے کسے جو لوے کسے بچیاں تو کھو کے چو لوے اے دے اگے سکدے کون کو سبحانہ جہان بھر میں یہ قاعدہ ہے کہ جس کا کھانا اسی کا گانا میں نعمتیں رب کی کھا رہا ہوں اسی کے نغمات گا رہا ہوں اللہ توحید دے انہاں ترانیاں تے زندہ رکھیں اور توحید تے موت عطا ایک نعرہ لگانا چاہتا ہوں اے ہونا ڈرے میں جتھے بھی جاواں کراچی پیچھے جمعہ سی تو کیا جمعے دے ویچی وہ ختم نبوت کا نعرہ لگا لیں میں جمعے تو بعد بیٹھ کے سن لیا جی حضرات دل لگا کے ختم نبوت دے پہرے دار عقیدہ ختم نبوت دے چوکیدار تھوڑا جا ایک باری اور بیدار ہو کے نعرہ تکبیر شیر بن کے تاجدار ختم نبوت ایک نعرہ لگانا چاہتا ہوں حاکم کو سنانا چاہتا ہوں دنیا کو بتانا چاہتا ہوں غدار ختم نبوت سے غدار ختم نبوت سے یہ ملک بچانا چاہتا ہوں ایک نعرہ لگانا چاہتا ہوں آواز اٹھانا چاہتا ہوں تم سب کو ملانا چاہتا ہوں شیر بن کے ختم نبوت بڑھے شیر بھی ہاتھ چک دے آجے ختم نبوت ختم نبوت زندہ باد ختم نبوت زندہ باد ایک فتنے کی سرکوبی میں تاریخ گواہی دیتی ہے کچھ نام ان پہرے داروں کے راتوں کی سیاہی لیتی ہے وہ دہلوی تھے وہ بٹالوی تھے وہ میر سیال کوٹی تھے وہ اللہ انہوں نے قبران نور نال منور فرما وہ دہلوی تھے وہ بٹالوی تھے وہ میر سیال کوٹی تھے وہ امر سری وہ روپڑی تھے وہ امر سرگودے دائی ساجے وہ امر سری وہ روپڑی تھے وہ کمیر پوری وہ لکھوی تھے وہ غزنوی تھے وہ سلفی تھے وہ غزنوی تھے وہ سلفی تھے وہ شیخو پوری زیشان گئے دو شیخو پوری زیشان گئے یزدانی گئے احسان گئے یزدانی گئے احسان گئے میرے مسلک کے ارمان گئے تاریخ دہرانا چاہتا ہوں احساس دلانا چاہتا ہوں تم سب کو جگانا چاہتا ہوں آواز اٹھانا چاہتا ہوں ایک نعرہ لگانا چاہتا ہوں ختم نبوت پوری جرت نال بیداری نال بھائی یاسین عبداللہ صاحب اس ریکارڈ نو دنیا تے نشر کرو قادیانیت دی نیند اڑ جائے ختم نبوت دے چوکیدار پہرے دار بیدار نے ہوشیار نے اور غداراں نال ٹکران واسطے تیار نے ختم نبوت شیر بن کے ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد اور ختم نبوت کے غدار مرد آباد اور ان غداروں کے ہم نوا مرد آباد اور ختم نبوت کے چوکیدار پائند آباد وآخر دعوانا الحمدللہ رب العالمین. بھائی یاسین عبداللہ کیسٹ اینڈ سی ڈی ہاؤس اے یوٹیوب چینل بھی انہاں دا چینل بھی عبداللہ کی اپنے آندے ہوندے نے عامر او کلیم صاحب او
ਭਾਈ ਫੇਰੂ ਵਾਲੇ ਕਲੀ ਨਹੀਂ ਆਪਣੇ ਸੀੜੀਆਂ ਵਾਲੇ, ਉਹ ਵਿਚਾਰਾ ਮੇਰੇ ਵਾਂਗੂ ਸਾਦਾ ਜਿਹਾ ਬੰਦਾ, ਕਹਿੰਦਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਅਦਰਾ ਸਾਥੀਆਂ ਨੂੰ ਕਹਿ ਦਿਆ ਜੇ ਮੇਰਾ ਚੈਨਲ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰ ਦਿਓ, ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰ ਦਿਆ ਜੇ ਇਹਨਾਂ ਦੇ ਚੈਨਲ ਤੇ ਉਲਮਾ ਇਕਰਾਮ ਦੇ ਬਿਆਨਾਤ। ਹਾਂ ਭਾਈ ਅਬਦੁੱਲਾ, ਇਹਨਾਂ ਦੇ ਭਾਈ ਯਾਸੀਨ ਸਾਹਿਬ ਦਾ, ਅਬਦੁੱਲਾ ਯਾਸੀਨ ਸਾਹਿਬ ਦਾ ਭਾਈ ਬਹੁਤ ਬਿਮਾਰ ਹੈ, ਅੱਜ ਆਏ ਨੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਰਿਕਾਰਡ ਕਰਨ ਵਾਸਤੇ, ਦੁਆ ਦੀ ਦਰਖਾਸਤ ਹੈ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਹਨਾਂ ਦੇ ਭਾਈ ਨੂੰ ਸਿਹਤ ਕਾਮਿਲ ਆजिल अता फरमाए, और जिस भाई दे मुबारक मौका ते खुशी और शादी दे मुबारक मौका ते ए जिक्र इलाही कुरान और हदीस दे बयान दी ए बज़म सजी है। अल्लाह ताला साडे भाई अयूब साहब मदनी साहब नू अल्लाह इस खानदाना नू बरकतां, दोवां खानदाना च मुहब्बतां पाए, इस शादी नू खैर बरकत दा जरिया बनाए, अल्लाह नेक साले औलाद भी अता फरमाए। वस्सलामु अलैकुम वरहमतुल्लाह। माशाअल्लाह ए सन शेखुल कुरान खतीब पाकिस्तान मौलाना मुहम्मद हुसैन शेखपुरी रहमतुल्लाह अलैह, उन्हां दी यादगार, उन्हां दी निशानी मिल के दुआ कर दियो अल्लाह रब्बुल आलमीन उन्हां दी कबर मुनव्वर फरमाए, और अल्लाह रब्बुल आलमीन इन्हां नू सेहत अफियत ईमान वाली लंबी जिंदगी दे।